جب دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے اگر تھوڑا دل تھانوں پڑھن تے مجبور کرے پھر کنجوسی دا مظاہرہ نہ کرو محبت دا مظاہرہ کر کے پڑھو جب دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے او جنت جائے گی سواری آپ دی او جنت جائے گی سواری آپ دی اگے اگے حضرات بلال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے ذرا محبت کا مظاہرہ کر کے پڑھو میں پہلے عرض کیتا تھوڑا پڑھنا میرا پڑھنا مرحوماں نو فائدہ دے گا نال ایتھے دنیا تے عقیدہ بڑا کے قیامت دے دن مدینے دے مصطفیٰ میری حامی ہونگے اگر تیرا نظریہ پھر زبان خاموش نہ رکھ محبت دے نال پڑھ جب دن حشر دے سوال ہونگے ہمیں ساڈے آمنہ دے نہیں میں سارے دے چہرے پیا ویکھدا ایک دفعہ پھر ذرا محبت دے نال پڑھو تسی پڑھو گے تے میں اگلی گل عرض کراں گا جب دن حشر دے انٹرویو نہیں لینا تسی بھی پڑھنا تے میں بھی پڑھنا ہے تسی بھی حاضری واسطے تے میں بھی حاضری واسطے نہ تے تسی انٹرویو دینا تے نہ میں انٹرویو دینا ہے محبت دے نال پڑھو جج بن کے نہ سنو نبی دے